پوچھ نبی کولو علی دیاں شاناں، پوچھ نبی کولو علی دیاں شاناں، تو علی کولو کیوں سڑنا ہے، گل دل والی دس بے ایماناں، تو علی کولو کیوں سڑنا ہے، گل دل والی دس بے ایماناں، تو علی کولو کیوں سڑنا ہے، پوچھ نبی کولو علی دیاں شاناں، تو علی کولو کیوں سڑنا ہے، وکھ حیدر تو کانوں ہونا چار دناں دا تو اے پرونا، ضد ہوندی نہیں او چنگی مہمان